ایہہ ہن جی جہانگیر حسرت صاحب، بڑا خوبصورت کلام سنا رہے ہن۔ جہانگیر حسرت دے نام دی تاڑی ہونی چاہیدی۔ اس توں اگے ساڈے کول چار شعر رہ گئے جی، مشاعرہ مکدا پیا جی۔ ہاں جی۔ تے اگلے میں مہمان شاعر دعوت دیساں جناب مہر منظر عباس ڈھٹیانہ سیال صاحب آسن۔ پرزور تالیاں نال استقبال کرو جناب منظر عباس ڈھٹیانہ صاحب۔ تمام استاد شعراء توں اجازت لیندے ہویاں، عامر بھائی، ثقلین بھائی، بھئی اوہدا ناں سوچاں تاں دل دے وچ ہک عجب سماں بن ویندا اے۔ بھئی اوہدا ناں سوچاں تاں دل دے وچ ہک عجب سماں بن ویندا اے۔ میں بدل دے ول جے ویکھاں تاں اوہدا بدل تے ناں بن ویندا اے۔ تے جگ ازل توں پیار the very ہے، او تائیں کھباں دا کاں بن ویندا اے۔ سچ منظر لکھنا شعراں وچ، میرا جرم تاں تاں بن ویندا اے۔ اور استاد جی، اس دور اچ سیرت کائی شے نہیں۔ اس دور اچ سیرت کائی شے نہیں، نری حسن دی منظر مانگ اے۔ او ہے جگ اس دے گن گاندا، جس بشر دے ہتھ وچ ڈانگ اے۔ تے اج پیار اے بس پیسہ شہرت۔ بھئی اج پیار اے بس پیسہ شہرت، اج کون رکھیندا تانگھ اے۔ اج یار بنا کے لٹ لیندن، بندہ بشر دے روپ وچ نانگ اے۔ اور استاد جی، اک دوہڑا ہے بھئی، چھٹا باز دے منہ چوں قسمت ماڑی، بجلی دی تار تے ڈھٹھا اے۔ چھٹا باز دے منہ چوں قسمت ماڑی، بجلی دی تار تے ڈھٹھا اے۔ اوہدی کھیڈ آئی بختاں آلے تڑ نے، کسے پھردے یار تے ڈھٹھا اے۔ اور استاد جی، گل پونی پھلاں دی مالا سوں، گل پونی پھلاں دی مالا سوں، پر کنڈیاں دے ہار تے ڈھٹھا اے۔ ہک لالچی لگدا منظر دا، پیسے تے کار تے ڈھٹھا اے۔ ہک لالچی لگدا منظر دا، پیسے تے کار تے ڈھٹھا اے۔ اور سکھ ملدے نال نصیباں دے، تے غم اپنا چارہ ہوندن۔ عامر بھائی، سکھ ملدن نال نصیباں دے، تے غم اپنا چارہ ہوندن۔ پڑ لگن تاں چتو بھج ویندن، بھاویں ناں دے دارا ہوندن۔ پڑ لگن تاں چتو بھج ویندن، بھاویں ناں دے دارا ہوندن۔ تے دو دلاں چ جیہڑا وتھ پاوے، دو دلاں چ جیہڑا وتھ پاوے، او حل نہیں آرا ہوندن۔ ہک آخر منظر ہک ہوندا ہے، دو رل کے 11 ہوندن۔ ہک آخر منظر ہک ہوندا ہے تے دو رل کے 11 ہوندن۔ اور استاد جی، اک نظم ہے، یار دیاں یاریاں پیسے نال ہن، یار دیاں یاریاں پیسے نال ہن، بہاراں ساریاں پیسے نال ہن، پیسے نال ملدے رشتے سارے، ہن دلداریاں پیسے نال ہن۔ اور کتھے رہ گئی رسم الفت، کتھے رہ گئی رسم الفت، ہن محلے داریاں پیسے نال ہن۔ اور سردار بس ناں دے رہ گئے، سردار بس ناں دے رہ گئے، ہن کم کاریاں پیسے نال ہن۔ سسی پنوں ہیر تے رانجھا، سسی پنوں ہیر تے رانجھا، ہن بوہے باریاں پیسے نال ہن۔ کون رکھے متھے سنی ٹاکی، کون رکھے متھے سنی ٹاکی، ہن دل آزاریاں پیسے نال ہن۔ دنیا ہے بس پیسہ نگری، دنیا ہے بس پیسہ نگری، اج محبتاں ماریاں پیسے نال ہن۔ کون کسے دکھے ونڈدا، کون کسے دے دکھے ونڈدا، منظر گلاں ساریاں پیسے نال ہن، گلاں ساریاں پیسے نال ہن۔ اور ساجد دوہڑا شوکت بھائی، بھاویں چھڈ گیا ہے پر اسی بھلے نہیں۔ بھاویں چھڈ گیا ہے پر اسی بھلے نہیں۔ سانوں اجن وی یار اڈیک اے۔ او کھاڈی نپ کے منت کریندا ہاں، مینوں پیار دی دے چا بھیک اے۔ تے ہتھ چھٹیا منظر کہیں گل توں، ہتھ چھٹیا منظر کہیں گل توں، اس زور دی مارنی چیک اے۔ او توں خوش وس یار لاہور دے وچ، سانوں اپنا جھنگ ہی ٹھیک اے۔